اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ استاد محترم جناب مولانا ندیم ناصر صاحب اور تمام شعراء کرام، سامعین، السلام علیکم۔ یعنی کہ اللہ نبی نوں جے پیدا نہ کردا تے دنیا تے ہک وی بشر کوئی نہ ہوندا۔ کہ اللہ نبی نوں جے پیدا نہ کردا تے دنیا تے ہک وی بشر کوئی نہ ہوندا ہے، زمانے تے کہیں شے دا جنم نہ ہوندا ہے، دھرتی تے اللہ دا گھر کوئی نہ ہوندا۔ زمانے تے کہیں شے دا، استاد جی، زمانے تے کہیں شے دا جنم نہ ہوندا ہے، دھرتی تے اللہ دا گھر کوئی نہ ہوندا۔ نہ اماں حوا، نہ بابا آدم۔ نہ اماں حوا تے نہ بابا آدم، پوری دنیا تے نور نظر کوئی نہ ہوندا۔ نبی جے نہ ہوندے تے پنجتن نہ ہوندے، صدیق اکبر تے حیدر عمر کوئی نہ ہوندا۔ صدیق اکبر تے حیدر عمر کوئی نہ ہوندا۔ نبی جے نہ ہوندا تے ہوندی جاہلیت تے اللہ دا لوکاں نوں ڈر کوئی نہ ہوندا۔ ایہہ سارا زمانہ ہے صدقہ نبی دا۔ ایہہ کاشف نبی دا جہاں تے احسان ہے، نظام جگ تے ہوندا یزیدی گروہ دا، جے حیدر دا لخت جگر۔ نظام جگ تے ہوندا یزیدی گروہ دا، جے حیدر دا لخت جگر کوئی نہ ہوندا۔ اس ضمن ہے کہ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، اوہدے حوالے نال اک شعر ہے کہ ماشاءاللہ۔ تخیل ہے روز محشر اللہ پاک حضرت امام حسین کول پچھسن، بھئی سنا، میری جنت کیسی ہے؟ کہ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے نال تخیل ہے کہ تیری جنت دے وچ تیری رحمت وی ہے، پر اوہ کربلا دا اوہ حال سارا ہووے۔ تیری جنت دے وچ تیری رحمت وی ہے، پر اوہ کربلا دا اوہ حال سارا ہووے۔ او چا مینوں چوا کل جہاں دے خدا، انبیاء توں جو بار بھارا ہووے۔ انبیاء توں جو بار بھارا ہووے۔ انج کربل دی دھپاں تے ریتا ہووے، انج دشمن تے نہری کنارہ ہووے، انج کربل دی دھپاں تے ریتا ہووے، انج دشمن تے نہری کنارہ ہووے، انج مظلوم تن تن دے پیاسے ہوون، انج دشمن دا پانی تے پارا ہووے۔ انج مظلوم تن تن دے پیاسے ہوون، انج دشمن دا پانی تے پارا ہووے۔ جاون بچے میدان کربل دے وچ، نال حیدر دا ہر منہ تے نعرہ ہووے۔ اتے غازی دے بازو قلم ہو ونجن۔ اتے غازی دے بازو قلم ہو ونجن۔ ہور کوئی نہ کدوں کوئی سہارا ہووے۔ وچ میدان عبادت دا وقت ہو ونجے، مینوں سجدے دا غیبوں اشارہ ہووے۔ یا خدا مینوں عبادت دا لطف آ ونجے۔ یا خدا مینوں عبادت دا لطف آ ونجے۔ ہوواں مصروف کاشف عبادت دے وچ، میری گردن تے دشمن دے خنجر چلن، تیری صورت دا سامنے نظارہ۔ بہت اچھا، بہت اچھا، بہت اچھا، بہت اچھی یاد ہے۔ کہ کیسے بچیا ہے اوکھی جا توں، کیں بچایا ہے تے دین بچیا ہے۔ کیسے بچیا ہے اوکھی جا توں۔ بھائی رب نواز واسطے۔ کیا بات ہے۔ بھائی جہانگیر۔ جی، جی، بسم اللہ۔ کہ کیسے بچیا ہے اوکھی جا توں، کیں بچایا تے دین بچیا ہے، تپدی ریتاں تے پانی بچیا تے بند کرایا تے دین بچیا۔ کیسے بچیا ہے اوکھی جا توں، کیں بچایا تے دین بچیا ہے، تپدی ریتاں تے پانی بچیا تے بند کرایا تے دین بچیا ہے۔ معصوم اصغر ہتھاں تے لاشا حسین چایا تے دین بچیا، میدان کربل دے وچ 72 تے تن بہایا تے دین بچیا۔ عباس اکبر سمیت قاسم بچا وکھایا تے دین بچیا۔ اور بھین زینب دی چن دی جوڑی ہو گئی کربل شہید کاشف، جے تن توں وکھرا قرآن نیزے تے سر سنایا تے دین بچیا۔ بہت سوہنا۔ چند شعر نظم دے تہانوں سنائیساں کہ میں وی کدی سنت رسول دا قاتل ہاں۔ جس شعر میری کیفیت تبدیل کیتی ہے، میں او شعر تہانوں سنانا چاہندا۔ واہ، واہ۔ اس میرے چہرے تے سنت رسول، سر تے پگڑی۔ کہ خود جہالت دی نہر وچ ہے بڈدا پیا، کیوں کاشف توں اپنا خدا بھل گیا۔ واہ، واہ، واہ۔ تحریر لمبی ہے، مگر تہانوں مختصر سنائینا کہ کیویں ہویا، کیویں نہ ہویا۔ خود جہالت دی نہر وچ ہے بڈدا پیا، کیوں کاشف توں اپنا خدا بھل گیا ہے۔ گھنٹے گوڈے رگڑ کے توں رب نوں منا، کیوں اللہ توں منگنی دعا بھل گیا۔ گھنٹے گوڈے رگڑ کے توں رب نوں منا، کیوں اللہ توں منگنی دعا بھل گیا ہے۔ پٹھے راہواں تے دن رات بھجدا ودا ہے، اوکھا بالکل حقیقت دا راہ بھل گیا ہے۔ ہک بشر نوں توں اپنا خدا من لیا ہے، باقی دنیا توں ساری صفا بھل گیا ہے۔ ہک بشر نوں توں اپنا خدا من لیا ہے، باقی دنیا توں ساری صفا بھل گیا ہے۔ کہیں بشر دا توں ہرگز پجاری نہ بن، نال اکھیں دے کرنی توں جان چھوڑ دے۔ استاد جی۔ جی، جی، سر۔ کہ کہیں بشر دا توں ہرگز پجاری نہ بن، نال اکھیں دے کرنی توں جنگ چھوڑ دے۔ کر پوجا توں اپنے خدا دی، مگر کرنا بالکل غریباں نوں تنگ چھوڑ دے۔ کر نیکی توں سٹ توں سمندر دے وچ، بری محفل دا کھاڑا توں سنگ چھوڑ دے۔ برے کماں دا آخر نتیجہ برا، برا کم ہے برائیاں دا ڈھنگ چھوڑ دے۔ برے کماں دا آخر نتیجہ برا، وڈا جرم ہے برائیاں دا ڈھنگ چھوڑ دے۔ جس بشر دا توں بنیا پجاری ونا ایں، اپنے ضمیر نوں استاد جی تے جوڑے کہ جس بشر دا توں بنیا پجاری ونا ایں، او سجن تینوں جا جا رلایا کہ نہیں؟ خون دیندا رہیا ایں جینوں مشکل دے وچ، دس اسے تیتھوں کاسا چوایا کہ نہیں؟ او جیندی خاطر زمانہ وساری ودا ایں، اس زمانے توں پاگل ستایا کہ نہیں؟ جیندے ناویں جاگیراں توں لا چھوڑیاں ایں، اس بشر تیتھوں در در پنایا کہ نہیں؟ بہت اچھا۔ ایڈا پاگل نہ بن، زندہ غیرت نوں رکھ، کیوں زمانے دی نظر وچ حقیر ہو گیا ایں؟ ایڈا پاگل نہ بن۔ ملک ندیم صاحب، ایڈا پاگل نہ بن۔ چاچا تنویر، زندہ غیرت نوں رکھ، کیوں زمانے دی نظر وچ حقیر ہو گیا ایں؟ بھیک دشمن دے بوہے توں منگدا ودا ایں، جھڑکاں جھل جھل کے انج بے ضمیر ہو گیا۔ ایڈا پاگل نہ بن، زندہ غیرت نوں رکھ، کیوں زمانے دی نظر وچ حقیر ہو گیا ایں؟ بھیک دشمن دے بوہے توں منگدا ودا ایں، جھڑکاں جھل جھل کے انج بے ضمیر ہو گیا۔ بہت اچھے۔ جیہڑا دنیا توں ودھ کے انادار ہے، اس دے جھلیا سہارا تے مڑ وگ گیا۔ واہ، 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 واہ۔ جیہڑا دنیا توں ودھ کے انادار ہے، اس دے جھلیا سہارے تے مڑ وگ گیا ایں۔ جیہڑے چا کے قسماں جیہڑے ہن کیتے پئے، ہن وعدے وسارے تے مڑ وگ گیا۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ تینوں سارا زمانہ ہڑیندا گیا ہے، نی ہوئے نہ گزارے تے مڑ وگ گیا۔ تینوں پاگل بنا کے ہک دن جھڑکیا، اس بشر دے دوارے تے مڑ وگ گیا۔ اس بشر دے دوارے تے مڑ وگ گیا۔ بہت اچھے آکھ لگدا۔ بھائی بس کہ کیہڑا فائدہ ہویا ای تینوں زندگی ساری؟ او کیہڑا فائدہ ہویا ای تینوں زندگی ساری، لڑھدا وتیا ہجر دے سیلاباں دے وچ۔ اپنے ہم سم تے بیلی بلپ چھوڑ کے، ونج کے وڑیا توں کیہڑے عذاباں دے وچ۔ او کیہڑا فائدہ ہویا ای تینوں زندگی ساری، لڑھدا وتیا ہجر دے سیلاباں دے وچ۔ اپنے ہم سم تے بیلی بلپ چھوڑ کے، ونج کے وڑیا توں کیہڑے عذاباں دے وچ۔ واہ، واہ۔ توں فقیر ہے تے او ہے مثل شہنشاہ۔ فقیر ہے تے او ہے مثل شہنشاہ۔ توں فقیر ہے تے او ہے مثل شہنشاہ۔ جیویں کنڈیاں تے فرق ہے گلاباں دے وچ، اس فقیری حالات وچ نہ جاویں کدائیں، ہولا ہوسیں توں بہہ کے نواباں دے وچ۔ بڑا خوبصورت میسج۔ بڑا میسج۔ استاد دے حکم دی تعمیل کردے ہاں کہ کیہڑا فائدہ ہویا ای تینوں زندگی ساری۔ ساری لڑھدا وتیا ہجر دے سیلاباں دے وچ۔ اپنے ہم سم تے بیلی بلکھ چھوڑ کے ونج کے وڑیا توں کیہڑے عذاباں دے وچ۔ اور توں فقیر ہیں تے او ہے مثل شہنشاہ، جیویں کنڈیاں تے فرق ہے گلاباں دے وچ۔ اس فقیری حالات وچ نہ جاویں کدائیں، ہوسیں ہولا توں بہہ کے نواباں دے وچ۔ کہ ریڑھی رکھی اے جے تائیں رڑھدی ہائی، میرا سجن سنگت دی گڈی۔ ریڑھی رکھی اے جے تائیں رڑھدی ہائی، میرا سجن سنگت دی گڈی۔ ساڈی پہنچ وی نہیں ہن پئی سنگت دی، جتھے او سردار چا اڈی۔ تے شالا اپنی نیت دا کھٹیا کمسو۔ ہائی یار دعا تے چھڈی، ڈھلی عمر اچ کاشف بن سنگتاں دی نہیں کاٹ کڈھیندی ہڈی۔ کہ میرے جتنے سجن حلال دے ہن، شالا ودی رہساں انہاں تائیں۔ بھائی جہانگیر۔ کیا بات ہے۔ کہ میرے جتنے سجن حلال دے ہن، شالا ودی رہساں جو انہاں تائیں، کیہڑی لوڑ اے لمی الاون دی، ونج قتل سلام نشان۔ اور میں کاشف تہاڈیاں نسلاں دا ہاں نوکر امدیاں ساں تائیں، نہ سنو تاں مرضیاں آلے ہو، میری سجن اپیل دعا تائیں۔ مقرر کریا جی، مقرر کریا، مقرر کریا۔ میرے جتنے سجن حلال دے ہن، شالا ودی رہساں اج انہاں تائیں۔ کیہڑی لوڑ اے لمی الاون دی، ونجے قتل سلام نشان تائیں۔ تے میں کاشف تہاڈیاں نسلاں دا ہاں نوکر امدیاں ساں تائیں، نہ سنو تاں مرضیاں آلے ہو، میری سجن اپیل دعا تائیں۔ کہ متھے لگن رقیب نہ ساری زندگی، ہوندا کاشف قتل the wire اے۔ تے وس نال نہ پویے وس کہیں دے، کداں معاف کریندن غیر اے۔ تے اس لالچی دور اچ کہیں بندے دے بھلا کون نہ پیندا پیر اے، ایڈے ظلم پچا کے سجناں دے مڑ آکھ چھڑیندا خیر اے۔ واہ، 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 واہ۔ ایڈے ظلم پچا کے رکھ دے، مڑ آکھ چھڑیندا خیر اے۔ کہ ڈنگ آکھ دے کاشف گزر ویسن، مجبور دے سنگ رلیا نہیں۔ واہ، واہ۔ ڈنگ آکھ دے کاشف گزر ویسن، مجبور دے سنگ رلیا نہیں۔ چائی رکھساں بھارے بھار اپنے، تسی سر تے کوئی جھلیا نہیں۔ اور میری سن کے کوکاں مدد دیاں، تسی تخت توں شاہ ہلیا نہیں۔ نیڑے لگدے ہوئے امدن سال پسالی، اٹھ میں دل لا گھلیا نہیں۔ کہ بھائی جہانگیر اک شعر پڑھیا ہے، اس حوالے نال دو شعر۔ کہ ساری زندگی کاشف خوش ہو کے مینوں سجن رویندے رات رہے۔ مجبور دیاں مجبوریاں تے رکھی فقط ہنیر دی لت رہے۔ ایڈے ظلم وی سہہ کے سجناں دے، ایڈے ظلم وی سہہ کے سجناں دی، اسی کردے مڑ خدمت رہے۔ جو بندن کوٹھے کان مور وچ جیندی نت لتڑیندی چھت رہے۔ کہ ساری زندگی میریاں سجناں دے ہتھیں نفرت دے شربت رہے۔ ساری زندگی میریاں سجناں دے ہتھیں نفرت دے شربت رہے۔